الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت السميع العليم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فإن آمنوا
بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. آمنت بالله صدق الله العظيم. قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. کتے سہولیت چڑھ گئے نے او کتے سہولیت چڑھ گئے نے کتے اگ دے وچ وڑ گئے نے. اے جہان گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. بلال نے مارا کھادیاں نے بلال نے مارا کھادیاں نے لوکاں پوچھیا اے تکلیفاں کھادیاں نے. بلال نے مارا کھادیاں نے لوکاں پوچھیا سزاواں کھادیاں نے. بس ایکو سبق سنایا ہے بس ایکو سبق سنایا ہے دین محمد زندہ باد. دین محمد زندہ باد. قرآن گواہی دیندا ہے قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. یہ بدر تے احد جنہ پڑھیا ہے جے بدر تے احد نو یاد کرو پھر کفر کولو کیوں پہ ڈرو. خیبر دے وچ علی پکارے آئے اللہ اکبر اسلام زندہ باد. قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. اہل حدیثوں ڈٹ جاؤ اہل حدیثوں ڈٹ جاؤ شان صحابہ تو کٹ جاؤ. شاکر دہائی دیندا ہے شاکر دہائی دیندا ہے مسلک صحابہ زندہ باد. قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد. اللہ تعالی حمد و ثنا حمدہ ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشائی وحدائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے
درود و سلام امام الحرمین سید الثقلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، اللہ والو نوجوان ساتھیو، اللہ پاک دی عطا کردہ توفیق خاص اور مالک دی رحمت دے نال اسی اللہ پاک دے دربار اندر حاضر ہاں میں دعا کرنا اللہ تعالیٰ ساڑھی آج دی حاضری اور تشریف آوری اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے تسی کہو آمین۔ اللہ تعالیٰ دے قرآن مجید دے اندر تساں احباب دے سامنے جڑی آیت کریمہ میں تلاوت فرمائی، ان دے اندر رب العالمین اعلان فرمان دے، اللہ فرمان دے نے اگر صحابہ اکرام ورگا ایمان ہوئے گا تو ایمان قبول ہوئے گا، اگر صحابہ ورگا ایمان نہیں ہوئے گا تو ایمان قبول نہیں ہوئے گا۔ صحابہ اکرام پہلی بار ساڑھا ایمان اور عقیدہ کہ صحابہ اکرام معصوم عن الخطا نہیں، یعنی کہ ان نبیاں دے مقابلے اندر نہیں نے کہ غلطی نہیں ہوئی۔ صحابہ اکرام کو غلطیاں بھی ہوئیاں نے، صحابہ اکرام دے کو خطاواں ہوئیاں نے، صحابہ اکرام دے کو مسٹیک ہوئی، لیکن اللہ تعالیٰ نے صحابہ اکرام دی غلطی نو معاف فرما کے اللہ تعالیٰ نے جنت دے ٹکٹ دنیا تے عطا فرمائے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضو عنہ، اللہ فرماندے نے میں صحابہ تے راضی، صحابہ میں رب تے راضی۔ صحابہ اکرام کون نے؟ صحابہ اکرام دی جماعت اور جواد اللہ تعالیٰ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرماندے نے ایمان لے آؤ جویں دا صحابہ اکرام ایمان لے کے آئے۔ اللہ پاک نے کیوں صحابہ اکرام دے ایمان نو ساڑھے واسطے معیار بنائے؟ تسی توجہ فرماؤ، میں آنے والے معزز مہمانہ دا وقت ضائع نہیں کرنا۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرماندے نے ایمان انج دا لے آنا ہے جویں دا نبی دے یار لے کے آئے نے، ایمان انج دا لے آنا ہے جویں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما لے کے آئے نے، ایمان ایویں دا لے کے آنا جویں دا عمر لے کے آئے نے۔ اگر ایمان عثمان ورگا نہیں ہوئے گا ایمان قبول نہیں ہوئے گا۔ اوہ مرکز بلال اندر آن والے ہو، اگر ایمان حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ ورگا ایمان نہیں ہوئے گا، حضرت علی المرتضی ورگا جندہ ایمان نہیں ہوئے گا، اندہ ایمان قبول نہیں ہوئے گا۔ اوہ مرکز بلال والے ہو، ایمیں تے نہیں رب نے آکھیا ایمان صحابہ ورگا لے کے آنے تکیا جے میرے والے آمنہ دے لال دے کھول چاند کنسار صحابہ آئے نے، اے او نبی دے یار نے، اے قادواز سے نبی کو آرے نے، اے نادیاں زمینہ نو
پانی ٹھیک نہیں لگدا انہاں دیاں پہلیاں نو ٹھیک طرح پانی نہیں ملدا انہاں آکھیا یار نبی پاک کول چلنے آ نبی پاک نو کہنے آ کوئی حل کڈ دینا چل دیا آمنہ دلال دے کول آ گئے میرے پیغمبر فرماندے نے آقا فرماندے نے آؤ میرے او یارو مینوں پتہ ہے آج تسی کچھ منگن واسطے آئے ہو جو کچھ منگو گے میں محمد نو رب دی عزت دی قسم ہے آج رب کولوں لے کے دیواں گا آج منگ لو جو کچھ منگنا ہے صحابہ اکرام نے آپس اندر اشارے کیتے نے آکھیا سنیا تھوڑی جی مہلت دتی جاوے اسی مشورہ کرنا چاہنے آ جدو مشورے دا ٹائم مل گیا ایک دوجے نو کہن لگے یار کلمہ پڑھیا سی جنت مل جاوے آجو وقت آ گیا ہے جنت لین والا نبی پاک نو کہنے آ اللہ دے کولو سانو جنت لے کے دے وہ اوہ مرکز بلال والے ہو اوہ ستائی چکی ہو اوہ میری کرن والے ہو دن بھی زمینہ دے رولے رات بھی زمینہ دے رولے لیلو نہار زمینہ دے رولے ازانہ آ گئیاں مگر زمینہ دے رولے ازانہ آ گئیاں مگر کاروبار دے مسئلے ازانہ ہو گئیاں مگر پیسہ کیتی جانے آ دن بھی پیسیاں دی چاہتے رات بھی پیسیاں دی چاہتے دن بھی پیسیاں دیاں سوچا رات بھی پیسیاں دیاں سوچا یہ کماندہ مار گیا کچھ بھی نہ کمایا دس کی کریں گا بندے کی کر دینے آج بھی حرام کمایا کل بھی حرام کمایا کما دیاں زندگی موک گئی آپ کھادا کوئی نہیں آپ لایا کوئی نہیں پچھلے اڑا رہے نے عیاشیاں اندر لا رہے نے بدواشیاں اندر لا رہے نے تیری قبر اندر تینوں عذاب مل رہا ہے اور ستائی چکیو یاد رکھے آجے اے میرا رب نے نہیں کہہ دیتا کہ ایمان صحابہ والا لے کے آؤ نا نبی دے یاراں نے سوچیا یار زمیناں تے ہوندیاں ہی رہنیاں نے پہلیاں تے ہوندیاں ہی رہنیاں نے فصلاں تے ہوندیاں ہی رہنیاں نے جو رب نے روزی لکھی ہے وہ ملتی رہنی ہے مصطفیٰ نو خواہش کرنے آ نبی پاک نو تمنا کرنے آ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اسی مشورہ کر لے آئے اسی توبہ کرنا چاہنے آ اسی مشورہ کر لے آئے اسی رب دے کولو جنت لینا چاہنے آ سارے کہن لگے سونے آ سانو رب دے کولو مغفرت لے کے دے ہونا میرے پیغمبر فرما دے کچھ اور بھی مانگ لو کہن لگے سونے آ ساڑی اولاد دی مغفرت لے دے ہونا میرے پیغمبر فرما دے کچھ اور بھی مانگ لو نا کہن لگے سونے آ کچھ اور بھی مانگ لینے آ ساڑے آ پوتے آنو یعنی ساڑی اولاد دی اولاد واسطے مغفرت دی دعا کر دے وہ ساڑی اولاد واسطے جنت دی دعا کر دے وہ او نبی دے یار نے جڑے یارانو قرآن کہہ رہے آئے رضی اللہ عنہم ورضوان جنت دے ٹکٹ کھولنے پھر بھی مغفرت مانگ رہے نے جنت دیاں چابیاں کھولنے پھر بھی مغفرت مانگ رہے نے اوہ ستائی چکیو مرکز بلال دے ممبر دا پیغام لے کے لے جاؤ نا اسی کی کہنے آ میں کہہ رہا ہاں مرکز بلال دے ممبر تو آواز آ رہی ہے یار صحابہ ورگا ایمان لے آؤ نا صحابہ دا ایمان کے ہو جائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق امیر المومنین نے وقت دے بادشاہ نے وقت دے خلیفہ نے ایک دن مال غنیمت دے اندروں اعلان کیتا جڑے کل غریب تے مسکین لوگ نے انہاں دی مدد کیتی جائے گی انہاں نو اٹھ دیتے جان گے انہاں دے نال اچھا سلوک کیتا جائے گا مگر میں خود بلاواں گا
کوئی بندہ میری اجازت تو بغیر اٹھا والے واڑے اندر نہیں آ سکے گا۔ دوجا دن آ گیا، وہ ٹائم آ گیا ہے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھ تقسیم کر رہے ہیں، لوگاں دی مدد کر رہے ہیں۔ ایک عورت آئی ہے، انہیں آکھیا وے اللہ والے اپنے تو کیڑا غریب ہو سکتا ہے، اپنے تو کیڑا مسکین ہو سکتا ہے، اپنے تو کیڑا ماڑا ہو سکتا ہے۔ جانا ابو بکر دے کول جانا، جا امیر المومنین دے کول جانا، اے رسا لے جا، ایک رسی پکڑائیے، ایک مور پکڑائیے، آکھیا ایک اپنے واسطے بھی لے کے آ جا، ایک اوٹھا اپنے واسطے بھی لے آنا، حالات بدل جان گے۔ اے غریب جا بندہ، اے ماڑا جا بندہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا، پیچھے پیچھے پھر رہے آئے، کہہ رہے آئے امیر المومنین جی ساٹی بھی مدد کر دے ہو۔ امیر المومنین نو غصہ آیا، ایو رسی پکڑی ہے، کمر تے دو رسیاں ماریاں، آکھیا نس جائے تو۔ اے غریب بندہ چلا گیا، تھوڑا جا وقت گزریا، ابو بکر بہ گئے، کمبن لگ گئے، رب دا ڈر یاد آ گیا، جسم کمبی جاندا ہے۔ یار کہن لگے غریبڑا جا بندہ سی، تسی ہون دی وجہ تو ایویں ہی کمبی جاندے ہو۔ آکھیا جے غریب نے ابو بکر دی شکایت کر دی تھی، ہوئے غریباں تے ظلم کرن والے ہوئے غریباں تو کام کرا کے پیسے مارن والے ہوئے غریباں دیاں مزدوریاں کھان والے ہوئے غریباں نو ملازم رکھ کے پیسے نہ دین والے تو مرنا کوئی نہیں، کنوں موت کیوں نہیں یاد ہے؟ اے ابو بکر ابو بکر جندے والے میرے پیغمبر نے آکھیا 8 جنت دے دروازے نے، 8 ابو بکر نو آواز مار کے کہن گے ابو بکر میرے اندروں گزر جانا۔ اے او ابو بکر جنہ دے بارے رب نے قرآن اندر آکھیا، ابو بکر دا نام قرآن اندر آیا ہے، ابو بکر نو رب نے سیابی قرآن اندر آکھیا ہے، اور کسے یار نو نہیں آکھیا۔ علی نو رب نے قرآن اندر سیابی نہیں دے کیا، عمر نو رب نے قرآن اندر سیابی نہیں دے کیا، مشترکہ سارے واسطے گل آئی ہے، مگر ابو بکر جنہ واسطے اکلیاں واسطے نبی پاک نو رب نے آکھیا ابو بکر دا ذکر قرآن اندر فرمایا۔ او ابو بکر کامرے آئے جنہوں نبی پاک نو پوچھیا گیا سونیا کسے دیاں نیکیاں چاند تاریاں دے برابر بھی ہے؟ فرمایا عمر دیاں۔ آکھیا ابو بکر کتھے گیا؟ میرے پیغمبر فرماندے نے اوے پوچھن والے آؤ جڑا ابو بکر ہے نا اندیاں 3 راتاں غار دیاں 1 رات دا مقابلہ عمر دیاں نیکیاں نہیں کر سکدیاں، جندے کول 27 مرتبہ جنت دا ٹکٹ ہے، جنوں نبی آکھے ابو بکر فی الجنہ، جنوں رب آکھے ابو بکر فی الجنہ، او غریب نال زیادتی کر کے روے تو کیوں نہیں روندا؟ او غریب نال ظلم کر کے رو رہے نے، حالانکہ نہیں گل بھی کوئی نہیں، مگر سونیا اسی زیادتیاں بھی کیتی جانے اسی ظلم بھی کیتی جانے اصل اندر اسی موت نو بول گیا، پتہ نہ زندگی موکی جانی ہے، آخر تو چلے ہی جانا ہے نا، رے رک زندگی دا مان کادا آری موت والی نہ چھوڑ جاندی، جدو پھل کرما کے جھڑ جاندے بلبل محبتاں توڑ جاندی، جدو پھل کرما کے جھڑ جاندے ہوئے جوانو ایتھے جیڑا آیا وے وہ جان واسطے آیا ہے، کوئی صدا رہن واسطے نہیں آیا، کسے نے صدا ڈیرے نہیں دے لانے، کسے نے صدا نہیں دے رہنا، رب دے کولو ڈر جاؤ، ایویں تے نہیں رب نے آکھیا ایمان انجدہ لے آؤ جویں دا صحابہ لے کے آئے نے، میرے محبوب پیغمبر دے یار ادھر میرے
بلے ویکھے آئے میرے پیغمبر دے یاراں نے ایک جنگ لڑی ہے اس جنگ دے اندر 70 سیاپی زخمی ہویا پہ آئے ایک نے آواز ماری تڑپ دیاں آکھیا ہے کوئی جڑا پانی پیواوے ہے کوئی بندہ جڑا پانی لے کے آوے ایک جوان نسیا انہیں گلاس پانی دا پکڑیا اس بندے دے کول آیا ہے انہیں نو آواز آئی ہے کوئی جڑا مینوں پانی پیواوے پہلا کہنے لگا یار دوجے نو پلا دے دوجے کول پہنچیا تیجے دی آواز آئی ہے تیجا کہنے لگا چوتھے نو پلا دے ایویں کر دیاں ایک دوجے دے کول پانی بھیج دیا نو 70 بندہ وفات پا گیا 70 نبی دا یار شہید ہو گیا 70 بندہ دنیا تو زندگی دی بازی ہار گیا مگر صلہ رحمی نہیں چھڑی ایک دوجے دا خیال نہیں چھڑیا رب کیوں نہ کھوان فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا ہم فی شقاق رب کیوں نہ کمانا کہ ایمان نہیں جدا لے آؤ جویں دا صحابہ اکرام لے کے آئے نے رب کیوں نہ تمغے جنت دیتے وے انہاں دے دل اندر مسلمان بھائیاں دی گھٹ گھٹ کی محبت بھریے انہاں دے اندر انہاں دے دلاں اندر رب نے سوائے ایک دوجے دے پیار تو رکھے ہی کچھ نہیں اے تے آپس اندر محبت ہے نا آخری گل نبی پاک نال محبت دی میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے اندر موجود نے کیڑا مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ مکہ سونا جنے وچ حتیم جتے آیا در یتیم مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ مکہ سونا رکنے یمانی رج رج پینے زمزم دا پانی مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ مکہ سونا وچ پتھر کالا حجر اسود بہون نصیبہ والا مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے مدینہ سونا جتے کملی والا وہ شہر ساری ترتی تو آلہ مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ مدینہ سونا انصار سونے مدینہ سونا انصار سونے آقا نال لیٹے دو یار سونے مکہ سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندا سینہ اوہ مرکز بلال اندر آن والے نبی پاک دے یار کیڑے یار نے ایک قافلہ نکلیا چل دیاں رستے اندر شامہ پہ گیاں اے شام تو قافلہ نکلے آئے ان دے اندر حضرت زید بن عارصہ موجود نے حضرت زید بن عارصہ کھیل دیاں اپنے خیمے دے اندروں باہر آ گئے چھوٹے جے بچے نے ادھر ہوا چلیے اندھیری آئیے آندھی آئیے اس آندھی تو فائدہ اٹھا دیا ہویا
डाकुआं ने लुटेरियां ने हजरत ज़ैद नू पकड़ लिया, चोरी उठा लिया, लेके चले गए। जदों मां ने संभालिया, इत्थे मेरा लाल सी किथे गया, रोला पै गया। लभदियां लभदियां जिंदगियां गुजर गईयां। उधर की है हजरत ज़ैद बिन हारिसा विकदियां विकांदियां सैयदना ज़ैद नबी पाक दे कोल आ गए ने। जदों हजरत ज़ैद बिन हारिसा नबी कोल पहुंचे ने, इत्तेहादियां दी खिदमत कर रहे ने। नबी पाक ने इन्हों अपना बेटा बना लिया। हाजियां दी खिदमत करदियां उधर की है बाप भी रो रहा है, अम्मी भी रो रही है, सखियां भैनां रो रही ने। बाप नूं खाना दिता जांदा, बाप रो के आंदा है मेरा लाल किथे गया। होए जवानों, पता है ना औलादा वाले बैठे हो, औलाद की तकलीफ की होया कर दी है। सियाने कहंदे ने औलाद दे अंदरों कोई फौत हो जाए ना, बंदा बर्दाश्त कर लैंदा है। एक दिन भुल ही जाया करदे ने, एक दिन सबर आई जाया करदे ने। मगर जिन्हां दे लाल गुम हो जाना उन्हां नूं नींदरां नहीं जे आउंदियां। जदों ज़ैद दे बाप ने बिस्तर ते आउणा, उदों रोना शुरू कर देना। पता नहीं मेरे लाल नूं बिस्तर भी मिलिया होएगा या नहीं मिलिया होएगा। जदों खाना मिलना रोना शुरू कर देना। पता नहीं मेरे लाल नूं खाना भी मिलिया होएगा कि नहीं मिलिया होएगा। जदों सामने लोगां दे बच्चे खेलदे वेखने रोना शुरू कर देना। मां भी रो रो के मंजी नाल मंजी बन गई है, बाबा भी रो रो के सुक गया, हड्डियां दी मुठ बन गया। इधर भैणां भी रो रही ने। जिन्ना भी भैणां दे वीर टुर जाना, जिन्ना भैणां दे वीर गुम हो जाना, ये गल्लां उन्हां नूं ही पता होया करदियां ने। पता है ना भैणां ते वीरां नूं शेरा समझिया करदियां ने, भैणां ते वीरां नूं लाल समझिया करदियां ने। भैणां ते वड्डियां हो के छोटे वीरां नूं सरदार समझिया करदियां ने। रोंदियां रोंदियां ज़ैद दा बाप भी बीमार हो गए, ज़ैद दी अम्मी भी बीमार हो गई। उधरों एक काफिला आया, उन्होंने ज़ैद नूं पहचानिया। आखिया ज़ैद फुला बंदा है। आखिया जी जी मैं ओया। आखिया तेरा अब्बू रो रो के बीमार हो गया है, तेरी अम्मी रो रो के मंजी नाल मंजी बन गई है। आ तीनों तेरे इलाके अंदर ले चलिए। हजरत ज़ैद फरमांदे ने नहीं नहीं मैं नहीं जाना, मेरे अब्बे नूं सलाम कह दिया जे। अब्बू नूं पैगाम मिलिया। बाप ने अपनी जिंदगी दी सारी जमा पूंजी लेके नबी पाक कोल आ गए। आखिया सुनिया जेड़ी चांदी सी, जेड़ा सोना सी, जेड़े पैसे सन मैं लेके आ गया वहां, मेरा बेटा दे दियो। मेरे पैगंबर फरमांदे ने नहीं नहीं मैं मुहम्मद नूं जायदादां दी जरूरत कोई नहीं, मगर तेरे बेटे नूं पुछांगे अगर वो जाना चाहता होवे अपने बाप दे नाल फिर उन्होंने मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रोकांगा नहीं है। बाप ने सोचिया केड़ा बेटा है जिन्हों बाप मिल जावे वो बाप नाल ना जावे। इधर ज़ैद आए ने, बाप नूं वेखिया, बाप दे सीने नाल लग गए। बाप भी रोई जांदे ने, बिछड़िया बेटा सालां दा मिल गया, बेटा भी रोई जांदा है। रोंदियां रोंदियां बाप ने आखिया चल पुत्रा चलिए, तेरी अम्मी बड़ा याद करदी है, तेरिया भैणां बड़ा याद करदियां ने, तेरे यार खेलदियां आ पुछया करदे ने ज़ैद किथे गया। जदों बाप ने इन्ने जुमले बोले ने ज़ैद पीछे हटे ने, अपने आंसुआं नूं साफ किया। आखिया अब्बा
مل لے ہزاراں ویری میری امی نو دس دیوی تیرا بیٹا سلامت ہے تیرا بیٹا خوش ہے پر میں محمد صلی اللہ علیہ وسلم نو میں نبی پاک نو چھڑ کے نہیں جانا ایک پاسے باپ دی محبت ہے ایک پاسے امی دی محبت ہے ایک پاسے پہنا دی محبت ہے ایک پاسے یاراں دی محبت ہے ساریاں چھڑ دیتیاں پر رسول اللہ دی محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم نبی پاک دی محبت نو نہیں چھڑیا اینو سیاپی کہیں جے ایویں تیرا بنے نہیں آکھیا ایمان لے آؤ صحابہ اکرام ورگا لے کے آؤ نا اوہ مرکز بلال والے آؤ ساڑھے رشتہ دارانی گل آ جائے نا اسی ڈھول مار لینے اسی گناہ کر لینے اسی شراباں پی لینے اسی رب دیاں نافرمانیاں کر لینے اسی کہنے پیادری بھی تے نہیں چھٹی جا سکتی اے ساڑیاں محبتاں یار دی محبت دی خاطر رسول اللہ دی محبت نو چھڑ دینے یار دی محبت دی خاطر نبی پاک نو چھڑ دینے یار دے پیار دی خاطر نبی پاک دا پیار چھڑ دینے اللہ کہہ رہے جدو تک صحابہ ورگا ایمان نہیں ہوئے گا ادو تک ایمان مکمل ہونا نہیں ہے رب کہہ رہے جدو تک صحابہ اکرام ورگا ایمان نہیں ہوئے گا ادو تک ایمان مکمل نہیں ہوئے گا جدو تک ایمان پورا نہیں ہوئے گا ادو تک دنیا تے آن دا مقصد پورا نہیں ہوئے گا زندہ رہیے اسلام تے موت آئے ایمان تے حیات باقی ملاقات باقی انشاءاللہ تعالی اگلے خطبہ جمعۃ المبارک اندر اتھو یہ کہ گال چلاواں گے زندہ رہیے اسلام تے موت آئے ایمان تے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین